مینوں آئی نہ ظالما سمجھ تیری، روپ ظالما انج وٹا لئی۔ نیت بری تیری، بغل چھری تیری، عاجز بن کے تے دا لا لئی۔ لف لف مسکیناں دے وانگ مڑیوں، میری گردن نوں ہتھ پا لئی۔ قصور مند نوں چوریاں دس کے تے وچ پنجرے ظالما پا لئی۔ توں آیا سیں لال خریدنے نوں، ایتھوں لے کے چلیا کچ میاں۔ مچ بال کے نکرے ہو بیٹھے، مر گیا جنہاں دا مچ میاں۔ دانا ہو کے تے دانا کھان لگوں، سارے آکھدے بچ بچ میاں۔ اگوں بیلیا جیویں برات تیری، قصور وند نے دسیا ای سچ میاں۔ آہندا ادب خلق دا بڑا مقام اچا، تے جنہاں اڑی کیتی ایتھے اڑے نہیں۔ واہ۔ راکھے تن دے من دے چور جیہڑے، بزدل میدان وچ کھڑے نہیں۔ تے کھری جنس جوں جا بازار وکدی، اوس مل دے وکدے دڑے نہیں۔ تے جنہاں باجھ دیدار دے لئی جانا، کچے پکے اوہ ویکھدے گھڑے نہیں۔ تے کدے کھڑکن نہ وچ بازار جا کے، قدمیں ادب دے نال جو جھڑے نہیں۔ کدے اوہناں دا نہیں غرور جاندا، قدمیں ادب دے نال جو جھڑے نہیں۔ اگوں مینوں شک بھل گیا۔ آ رہی ہے، آ رہی ہے۔ خیر ہے، خیر ہے۔ شعر سی بابا لما جیہا۔ تے ماجھی میری کالی تے کنے تنگاں والی۔ ماجھی میری کالی تے کنے تنگاں والی۔ ایتھے آندے نے وپاری، میں تے دینی نہیں ادھاری۔ ایتھے آندے نے وپاری، میں تے دینی نہیں ادھاری۔ ایتھے وقتاں دے نال اعتباری۔ تے ماجھی میری کالی، تے سوہنے تنگاں والی۔ ماجھی میری کالی، کالے تنگاں والی۔ دکھ ویکھ کے زندگی اپنی دے تے کراں کی ہن مر نہیں جان ہوندا۔ اکو وسوس اے لکھے اپنے تے، باجھ قسمتاں سکھ نہیں پان ہوندا۔ تے ڈاڈھا ویر طوفان اے نھیر دنیا، ایتھوں سکیاں لنگھ نہیں جان ہوندا۔ تے رہندی چپ وی نہیں قصور وندا، نہیں اپنا حال سنان ہوندا۔ آصف، میرا لالا نا جیہڑا، اینا کو دکھی اے، گل سن پتر، اوہ وچارا سڑ سڑ کے ایتھے آندا۔